دنیا نال او نہ گئی کسے دے دنیا نال او نہ گئی کسے دے او ٹر ٹر گئے اکلے اس دھوڑوں ہاتھ پلے اور اگے میاں صاحب فرماتا دانش مندو دا کم نہیں وہ دنیا تے دل لاڑا اس روٹی لکھ خاوند کیتے جو کیتا سو کھانا اور اگے میاں صاحب فرماتے ہیں ننگی پیری ہوندی جُتی او جاندے بوٹ ہوندا پیراں وچ جو گھر ہوندے نے او ننگی پیری او گبے دے سے مر گئے وہ کہو کی وہ مان محمد بخشا وہ کہو کی مانی محمد بخشا وہ رہو نمان ڈر کے